لمجد لی لکھا ہے پتے پتے پہ محمد و علی لکھا سبز پتوں پہ حسن اور کلی پہ زہرا سرخ پھولوں پہ حسین لکھا پنجدا پیار سادے دین دا اصول ہے پنجدا پیار سادے دین دا اصول ہے پنجدا پیار سادے دین دا اصول ہے انہاں تے اللہ دی کلام دا نزول ہے پنجدا پیار سادے امر نہیں امر نہیں امر نہیں اے اول الامر ہیں امر نہیں اے اول الامر بشریت تو بالا تر بشریت تو بالا تر نور تو بھی اعلی پنجدا نور ہے نور تو بھی اعلی پنجدا نور ہے بشر جو سمجھے خدا ذہنی فطور ہے ستار میرے پاس رہے کی مکتا مکتا کیا ہے موضوع پان فرمیدن خادم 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 انہا دی کوئی حد نہیں خادم انہا دی کوئی حد نہیں کوئی پنج تن پاک تو بدھ نہیں کوئی پنج تن پاک تو بدھ نہیں انہا دا تواب بدھ ہے کیا بدھ تواب تو انہا دا تواب بدھ ہے کیا بدھ تواب تو یہ کلام کے کو سنا ماں کیسے لکھ گئے موضوع پر خادم انہا دی کوئی حد نہیں کوئی بند تن پاک تو بند نہیں انہا دا دواب بد ہے کیا بد دواب تو انہا دا Hello.
Oh.